صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک تو آپ باب قیامت دیاں ان نشانیاں دے متعلق سماعت فرما رہی ہو جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے احادیث دے اندر بیان فرمائیاں۔ حاضرین محتشم، نبی کریم علیہ السلام نے قیامت دیاں نشانیاں ارشاد فرما دیاں، ارشاد فرمایا کہ قرب قیامت دی اے بھی نشانی ہے کہ لوگ مسجد دے اندر دنیاوی گلاں کریا کرنگے۔ قیامت دی نشانی ہے، مسجدانو بازار بنا دیتا جائے گا۔ مسجد دیو جڑی تقریم جڑا احترام اسلام دے اندر رائج سی وہ دے بالکل الٹ کر دیتا جاوے گا کہ لوگ مسجدانو بازار بنا دیں گے۔ مسجد دے اندر لوگ خریداری بھی کریا کرنگے۔ اللہ دے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، احب البلاد الاللہ مساجدہا، فرمایا کہ اللہ دے نزدیک بہترین جگہ مسجد ہے، اور ارشاد فرمایا کہ ابغض البلاد الاللہ اسواقہا، فرمایا کہ اللہ دے نزدیک سب تو بری جگہ بازار ہے۔ پرانے زمانے چ لوگ جدو بازار جاندے سن تو عبادت غرض نہ جاندے سن۔ فرمایا گیا کہ جڑا چوتھا کلمہ پڑھ کے بازار چ چلا جائے، جتنی دیر بازار چ رہے گا او دے نام اعمال چ نیکیاں لکھیاں جاندیاں رہ گئیاں۔ انہاں لوگاں نے بازار نو مسجد بنا لیا، سا مسجد نو بازار بنا دیتا۔ جتنی دیر تک انسان مسجد دے اندر رہے اتنی دیر تک اللہ دا مہمان بن کے رہتا ہے، کیونکہ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجد اللہ دیاں، تو انسان جی دے گھر جاوے تو مہمان بن کے رہندے۔ اس وقت تسی جتنے مسجد تشریف فرماؤ اسی سارے اللہ دے مہمان تے اللہ دے پرونے ہیں۔ ساڑھے ایک بزرگ نے اللہ تعالیٰ نے دے درجات دی بلندی فرمائے، وہ فرما دے دے سن کہ اسی صاحب زمانہ ساڑھا ہی چنگا سی۔ پوچھنا شاہ جی کیویں تے آپ فرما دے سن کہ حافظ جی ساڑھے زمانے چ مسجدہ کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن، اور مسجدہ پکیاں ہو گئیاں تے نمازی کچی ہو گئے تھے۔ آج لوگ مسجد بناون تے خوبصورت بناون تے مقابلہ کر رہے ہیں۔ یہ بھی قیامت دی نشانی میرے نبی نے فرمائی کہ قیامت دے قرب دے اندر لوگ مسجد تے فخر تے ناز کریا کرنگے کہ میرے محلے تے میرے علاقے دی مسجد دوسرے نال خوبصورت ہے۔ مسجد بنانا تے خوبصورت بنانا ناجائز نہیں، مسجد نو بنا کے تے دنیاوی طور تے ناز کرنا تے فخر کرنا تے دوسرے تے تکبر کرنا یہ ناجائز ہے۔ گرامی قدر حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قیامت دی بھی نشانی عطا فرمائی کہ لوگ مسجد نو بازار بنا لیں گے۔ حالانکہ مسجد کے اندر بیٹھنا اتنی فضیلت دا مقام ہے کہ نبی کا پاک تو پوچھا گیا کہ یا رسول اللہ پچھلیاں امتان دے اندر رہبانیت سی۔ رہبانیت تو مراد ہے کہ لوگ ساری دنیا چھوڑ کے باہر جا کے تھے کسے کلی وچ ساری زندگی گزار کے اللہ اللہ کر دے رہنا۔ عرض کی تھی یا رسول اللہ سانو بھی رہبانیت دی اجازت دیو کہ ساڈا بھی دل کر دے اسی دنیا داری چھوڑ کے اللہ دی یاد وچ زندگی گزار دئیے۔ نبی پاک نے فرمایا کہ لا رہبانیت فی الاسلام، فرمایا اسلام وچ رہبانیت نہیں۔ دنیا وچ رہ کے دنیا داری کر، مگر اسلام دے ضابطے تے قانون دے مطابق کر، تیری دنیا داری بھی عبادت بن جائے۔ اسلام دے قوانین تے دنیا داری کر۔ ہاں جی تیرا رہبانیت کرنو دل کر لے تے فرمایا کہ اسلام دے اندر رہبانیت اے وے کہ اذان تو بعد جماعت دا انتظار کرنے واسطے مسجد وچ بیٹھ جانا، اے رہبانیت یہ اتنا ثواب عطا کرے گا کہ اذان تو بعد بیٹھ کے مسجد وچ جماعت دا انتظار کرتا، اتنی فضیلت۔ رسول کریم علیہ السلام نے قیامت کی یہ بھی نشانی عطا فرمائی۔ اگلی نشانی سماعت کیجئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگ سلام تے کرنگے، مگر لوگ سلام ادن لینگے جدن الواقفیت ہوگی۔ محمد اکرم، مرزا محمد اکرم صاحب میرے پاکستان دا بہت بڑا ناز سناخان رسول ماشاءاللہ تشریف لے کے آئے نے، اج انہاں کول انشاءاللہ سی نعت شریف بھی سناں گے تے سلام بھی سناں گے انشاءاللہ۔
یقیناً سنا کہ نا ماشاءاللہ ثنا خان رسول محمد افضل قادری نقیب ملت جناب محمد عابد جلالی سارے ثنا خان سے آلکوٹ دے بھی اور نقابہ خطبہ نوجوان سارے تشریف لے کے اندر ہر جمعے دے اندر انہاں نو خوش آمدید بھی کہنا اور انہاں دیا محبتاں دوں اللہ تعالیٰ اس طرح ہی سلامت رکھے. حاضرین محتشم ساڑھے پنجابی دے اندر کہندے نے کہ منہ نو ملازے تے سرہ نو سلام کہ جدن الواقفیت ہوگی کہ ادن الحضور نے فرما سلام لیا جائے گا. حالانکہ صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین دا معمول ایسی کہ دو صحابہ دی ملاقات ہونی، ایک نے کہنا السلام علیکم، دوسرے نے کہنا وعلیکم السلام. دوبارہ ملاقات ہونی تھی، جنہیں صبح سلام آکھیا انہیں چپ رہنا، تو جنہیں صبح جواب دیتا انہیں کہنا السلام علیکم، پہلے نے کہنا وعلیکم السلام. پوچھنا حضور صبح سلام فرمایا ہن کیوں نہیں فرمایا؟ تے اکھنا صبح میں سلام آکھیا سی منو 20 نیکیاں ملیاں سن، تو سن جواب دیتا سی تو انہوں 10 ملیاں سن. ہن تسی سلام آکھو تو ہنو 20 ملن، میں جواب دیما منو 10 ملن، 30 تو آڑیاں ہو جان 30 میریاں ہو جان. اتنا ثواب کما جسن صرف سلام کر کے کو دوسرے نے. مگر میرے نبی نے فرما کہ قیامت قرب دے اندر لوگ صرف انہوں سلام کرن گے جدن الواقفیت ہو گئے. یہ بھی قیامت نشانی ہے. یہ نشانیاں سن دے جاؤ اور غور کرو کہ وہ کیڑیاں نشانیاں نے جڑیاں پوریاں ہو چکی ہیں تے کیڑیاں نے جڑیاں باقی رہ گئی نے. اگر تے سگنل ڈاؤن ہو گیا پھر سمجھ قیامت والی ٹرین آن والی، پھر تیرے کو وقت تھوڑا ہے. اگر تے نشانیاں پوریاں تے سمجھ سگنل ڈاؤن ہو چکے ہیں. نبی کریم علیہ السلام نے قیامت دی نشانی عطا فرمائی. حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ ساریاں قوماں مسلمانہ تے انج ٹوٹ کے پہ جاون گیا کہ جی میں لوگ کھانے دی پلیٹ تے ٹوٹ کے پہ جاتے. لذیذ کھانا ہوگے تے دسترخوان تے بیٹھے ایک دوسرے نو پلیٹ پیش کیتی جاندی، وہ کھانا قریب کیتا جاندا تسی بھی لے لو تسی بھی لے لو تسی بھی لے لو جی، ہے نا. نبی پاک نے فرمایا کہ قیامت دے قرب دے اندر یہودی تے عیسائی تے تیسریاں قوماں انج ایک دوسرے نو مسلمان پیش کرن گیاں کہ آؤ انہاں نو ہلاک کریے، انہاں نو مار دئیے. آج وہ زمانہ آ گیا کہ نہ آیا؟ مسلمان زمانے چ رسوا ہو کے رہ گئے، ذلیل ہو کے رہ گئے. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے 1500 سال پہلے ارشاد فرما دیتا، فرمایا قیامت دی نشانی ہوگی. صحابہ عرض کی تھی یا رسول اللہ کیا اسی اس ویلے تعداد جو تھوڑے ہوں گے؟ نبی کریم نے فرمایا کہ تعداد بہت زیادہ ہوئے گی، مگر تو ہاڑی مثال جویں سمندر یا سیلاب دے پانی تے چاگ دی ہوندی ہے نا، وہ تو ہاڑی مثال ہوئے گی، کوئی قدر تے قیمت نہیں. تو ہاڑے دشمنہ دے دلہ چوں تو ہاڑا روب نکال دیتا جاوے گا. اس کی تھی یا رسول اللہ دی وجہ کی ہوئے گی؟ میرے نبی نے فرمایا کہ مسلمانوں وہن ہو جائے گا، وہن. عرض کی تھی مدینہ دے تاجدارہ اے وہن کیے. توجہ ہے؟ سوچ دے ہو گیا سی صاحب سانو آج کل کیڑیاں تقریروں سناون لگ پئے ہو. اساں تا لچھے دار تقریروں سننا نے مگر سنو امیر رسول جدے تے بیٹھا نا یہ میرے کل تقاضا کر دے کہ عمران اسی صاحب گل ضرور کرو. میں کیوں نہ کرا، یہ میرا منصب ہے. نبی پاک نے فرما کہ تو ہن وہن ہو جائے گا. وہن کیے؟ عرض کی وہن کیے یا رسول اللہ؟ فرمایا دنیا دی محبت تے موت دا خوف. مسلمانہ دے دلہ چو دنیا دی محبت آ جائے گی تے موت تو ڈر جامن گے. کدے وہ زمانہ سی میرے نبی نے فرمایا کہ الموت تحفۃ المؤمن، فرمایا موت مومن واسطے تحفہ ہون دی ہے. فرمایا قرب قیامت دے اندر لوگ موت تو ڈریا کرن گے، دنیا دی محبت غالب آ جاوے گی سینے دے اندر. آج جو زمانہ آ گیا مسلمانوں ساریاں قوماں انج پہ گئیاں کہ جویں بھیڑ نو بھیڑیے پہ جاندے ہیں. اج مسلمانوں پلیٹ چ کھانے دی طرح رکھ کے ایک دوسرے نو پیش کیتا جا رہے ہیں. اج مومن موت تو ڈر رہے، کدھر میں موت نہ آ جائے، جہاد کرن تو ڈر دے، خوف کھان دے. آج مسلمان دے سینے دے اندر دنیا دی محبت اتنی شامل ہو گئی کہ
انسان ہی جو سمجھتا ہے کہ میں دنیا تے آیا ہی صرف مال کماون واسطے، میں دولت کمان نہیں آیا۔ گرامی قدر حضرات، 1500 سال پہلے میرے نبی نے ایدی نشانی عطا فرما دی تھی۔ میرے تے تیرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا سی، آپ نے فرمایا سبب کچھ اور ہے، سبب کچھ اور ہے جسے تو خود سمجھتا ہے، زوال بندہ مومن بے زری سے نہیں۔ اقبال نے فرمایا سی کہ اے تیرا جڑا زوال ہے نا، اے تیرے کل دولت دی کمی دی وجہ تو نہیں، ایدی کوئی اور وجہ تے انہوں تو سمجھنا ہے۔ اس واسطے مسلمان تیرا زوال نہیں کہ تیرے کل مال تھوڑا ہو گیا، تیرے کل اس واسطے زوال آ گیا تیرے کل عمال تھوڑے ہو گئے، تیرے عمال تھوڑے ہو گئے، مال دی وجہ نہیں ہے۔ سبب کچھ اور ہے جسے تو خود سمجھتا ہے، زوال بندہ مومن بے زری سے نہیں۔ آئیے اگلی نشانی قیامت دی، میرے نبی نے ارشاد فرمایا کہ سال مہینے دے برابر ہو جائے گا، سال مہینے دے برابر ہو جائے گا۔ سن دیو نا کہ جمعہ آ بھی گئے، اجے تینج لگ دا جی میں کل جمعہ پڑھے آسی، آ بھی گئے جمعہ ہے نا۔ سن دیو نا ایک دوسرے کو لو کہ یار 2019 گزر بھی گئے، انج لگ دا جی میں مہینہ گزرے، سال اس طرح گزرے جی میں مہینے گزرے۔ قیامت دی نشانی۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ قرب قیامت دے اندر سال مہینے دی طرح ہو جائے گا۔ او دی اے وجہ نہیں کہ زمانہ چھوٹا ہو گیا، نہیں، تیرے وقت جو برکت ختم ہو گئی۔ پرانے زمانے دے لوگاں دے وقت کتنی برکت سی۔ میں اپنے والد گرامی رحمت اللہ علیہ آپ نو دیکھتا سا تے میں آج اگر موازنہ کراں تو میں حیران ہو جانا۔ آج بھی میں انہاں دی عمر دے لوگاں کو بیٹھا تے وہ کہتے ہیں آسی صاحب تواڈے ابو جی روز میرے کو بیٹھ دے سن، دوسرے کل جاواں کہندا جی روز ملن آندے سن، تیسرے کل جاواں تے وہ کہندا جی کہ تیمارداری کرن بھی باقاعدگی نال آندے سن، مہمان بھی بڑے احسن انداز نال بھگتارے سن۔ انہاں دے ٹائم دی برکت دیکھیے تے آج اسی اپنے وقت وال ویکھیے تے ساڈے کول ایک ہی گل ہے، میرے کول ٹائم کوئی نہیں، میں بزی بہت ہو گیا، وقت کوئی نہیں، کیونکہ ساڈے وقت جو برکت ختم ہو گئی، کیونکہ اسی اپنا وقت دنیا داری واسطے صرف کر رہے ہیں نا، انہاں دے وقت دین واسطے گزر دے سن، انہاں دے وقت جو برکت سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دعا فرما دے سن، اللہم انا نسألک صلاح ساعہ والبرکات فی الاوقات، یا اللہ ساڑھے گھڑیاں دی اصلاح فرما تے ساڑھے وقت جو برکت عطا فرما، یہ دعا کریا کرو تاکہ ساڑھے وقت جو برکت ہو جائے۔ یہ وقت کی کتنا قیمتی ہے۔ پڑھا قرآن؟ آج ویسے میرا اصل موضوع وقت سی، مگر میں دیگر اگر میں حدیث نہ سناواں میرا موضوع مکمل نہیں ہوگا۔ وقت کی شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ قرآن وقت دی شان ہوتے، اللہ کریم نے رضا فرمایا والفجر والیال عشر والشفع والوتر۔ دوسری آیت اللہ نے رضا فرمایا والضحى واللیل اذا سجا، کدھرے فرمایا واللیل اذا یغشا، کدھرے فرمایا الا الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ نے کدھرے وال فجر کہہ کے فجر دے ویلے دی قسم اٹھائی، کدھرے بدوحا کہہ کے دن دی قسم اٹھائی، کدھرے واللیل کہہ کے رات دی قسم اٹھائی، کدھرے اللہ نے فرمایا والعصر، اللہ نے فرمایا منو قسم زمانے دی، کدھرے رب نے ارشاد فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ نے فرمایا بے
بے شک اسا نماز نو وقت مقررہ دے تے فرض کر دیتا ہے میری ملت دیو نوجوانوں اج ساڈے کول وقت دی قدر کوئی نہیں یاد رکھیے گا انسان دا سب تو قیمتی سرمایہ او دی دولت او دا وقت ہی ہوندا ہے اج دولت کما کے بینک وچ رکھ دے سنبھال کے رکھ دے ہو تاکہ میری دولت لٹی نہ ہو جاوے پر ایمان والیا تیری اصل دولت تیرا وقت ہے یہ وقت ہی لٹیا گیا کہ تو اپنے وقت وچ نیکیاں نہ کیتیاں تے اللہ فرماندا ان الانسان لفی خسر اللہ فرماندا بندیا پھر گھاٹے تے لگا جا رہے ہیں جے تینوں اپنے وقت دی قیمت دا پتہ نہیں اللہ نے کائنات دی ہر چیز نو وقت تے رکھے آئے جے نماز پڑھے تے او دے بھی 5 وقت نے جے وقت نکل جائے تے قضا ہو جاندی ہے سورج اپنے وقت تے نکل جائے سورج غروب اپنے وقت تے ہو رہا دن اپنے وقت تے آ رہا رات اپنے وقت تے آ رہی کدے دن نو چن نہیں آیا کدے رات نو سورج نہیں آیا کدے دن نو ستارے نہیں آئے کدے رات نو سورج بھی طلوع نہیں ہوتا نمازاں بھی اپنے وقت تے آوندیاں نے اذان بھی اپنے وقت تے ہو رہی سردیاں اپنے وقت تے آ رہی گرمیاں اپنے وقت تے آ رہی پھلاں دا بھی موسم ہے ہر پھل اپنے موسم دے مطابق آ رہا ہر فصل اپنے وقت دے مطابق آ رہی پتہ لگیا قدرت کارخانے دے اندر کوئی کم بے وقت نہیں ہوندا قدرت دے سارے کماں دے اندر وقت مقرر نہیں اللہ نے قرآن وچ ایدا ہی رنگ پیش فرمایا والشمس تجری لمستقر لها ذلك تقدیر العزیز العلیم والشمس تجری لمستقر لها ذلك تقدیر العزیز العلیم اللہ نے ارشاد فرمایا والشمس فرمایا کہ سورج بھی اپنے وقت تے آ رہا رات بھی اپنے وقت تے آ رہی فرمایا والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار كل في فلك يسبحون اللہ نے قرآن وچ مثالاں دے دیتی ہر کم وقت تے ہو رہا ہے جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ آج وقت کتھے گزر رہے ہیں موبائل تے فیس بک تے واٹس ایپ تے فلم دیکھ کے گانا سن کے پھر کی کیا جا رہا ہے میرے کو وقت نہیں میں بڑا بزی ہوں میرے کو وقت نہیں کیونکہ تو وقت دی قدر نہیں نہ کر رہا تیری اصل دولت وقت سی آج پوچھئے نماز پڑھی کہ نہ پڑھی کہندے نے کل پڑھا گا کہندے نے روزہ رکھیا کہ نہیں کل رکھا گا آج پوچھیا جاوے نیکی کیتی کہ نہیں کیتی کہندے نے کل کراں گا نوجوان پتہ نہیں کل آنا کہ نہیں آنا جا پوچھ جا کے قبراں والے کولوں او جنہاں دا کل آیا ہی نہیں او بھی رات ہی نیت کر کے ستے سن میں سویرے اٹھ کے نماز پڑھا گا انہاں دی سویر آئی نہیں کنا اکھا سی میں کل نے کی کراں گا انہاں دا کل آیا ہی نہیں کہ وقت دی قدر پوچھنیاں کسے ہو سب بچے کولوں پوچھ کدا امتحان دا ویلا آ گیا اور راتاں نو جا کے پڑھدا میرا امتحان دا ویلا آ گیا اے نوجوانا راتاں سو کے گزارنے والے اٹھ پہ تیرا امتحان نیڑے آ گیا تیرا امتحان نیڑے آ گیا تیرے کل کل دا ویلا کوئی نہیں رب کعبہ دی قسم ہے او جڑے کہندے سن میں کل نے کی کراں گا نہ کل روزہ رکھاں گا کل نمازاں شروع کر لواں گا رب کعبہ دی قسم ہے نہ بڑیاں نگاہاں اپنیاں نال ویکھیا بڑے بڑے چنگے بھلے موت دے منہ وچ چلے گئے تے کئی ایسے بیمار نے او جڑے بڑے بڑے سالاں تک زندہ رہ گئے میاں شاہ فرما
فرماتے نے کل دا انتظار نہ کری آپ فرماتے نے لوئے لوئے پر لے کڑی جے تُد پاندا پرنا شام پئی بن شام محمد تے کر جان دین ڈرنا لوئے لوئے پر لے کڑیے جے تُد پانڈا پر نا جے شام پہ گئی نا جے تیری زندگی دی شام پہ پھر کر جاندی نے ڈرنا میاں صاحب فرماتے نے اوڑکتے دن گیا محمد دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا ہمیں دیگر دا ویلا ہو گئی تے دن ڈبن والا تے لوئے لوئے پر لے کڑیے یہ کوئی عمل کمانے نہیں تھے لوئے لوئے پر لے کڑیے جے تو پانڈا پرنا شام پئی بن شام محمد گھر جان دینے ڈرنا جلدی کر لے ویلا گزر چلیے تیرے کل ویلا کوئی نہیں جدو اللہ قیامت نے ایک بکری نو پوچھے گا تیرے تے کسے ظلم تے نہیں کیتا تے بکری آکھے گی اللہ بکری نے میں نو سنگ ماریا سی اللہ فرمائے گا تو بھی سنگ مار جدو بدلہ پورا لے لیا جاوے گا نا تے اللہ فرمائے گا ہن دو میں مٹی بن جاؤ جانور مٹی بن جان گے نا قیامت میں اس ویلے بے عملات کافر وے کیا آکھے گا یا لیتنی کنتو ترابا کاش میں مٹی ہوندا کاش میں مٹی ہوندا جو میرا عمل تے حساب تے کتاب نہ ہوندا اس ویلے انسان آکھے گا یا ویلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون اس ویلے انسان حسرت کرے گا جنت دے اندر کوئی حسرت نہیں نا کوئی حسرت نہیں جنت دے اندر میرے نبی نے فرمایا انسان جڑی چیز دی تمنا کرے گا جنت تے او دے سامنے حاضر ہو جائے گی پر میرے نبی نے فرمایا جنت ایک حسرت ہوے گی ایک حسرت جنت بھی ہوے گی او پتہ کیڑی انسان جنت بیٹھ کے تے مومن حسرت کرے گا کاش او ایک لمحہ جڑا میں رب دی یاد تو غافل گزار دیتا کدے او بھی یا رب دی یاد چ گزر جاندا انسان اس ویلے ٹائم تے وقت تے حسرت کرے گا کاش میرے کول وقت ہوتا تے جڑا ہے سی میں رب دی یاد وچ گزار لیندا انسان کو جب وقت نہیں ہے وقت ہے مگر ضائع کیتا جا رہا ہے اسی ٹائم دی قدر نہیں پہچان رہے مگر رب تینوں قرآن وچ بار بار پہ دس دے کہ میں تینوں آ جڑی عمر دیتی ہے نا 60 سال 70 سال یہ بہت بڑا وقت ہی اگر تو گزارنا چاہتا انہوں ضائع نہ کر کے آ جائے ایک منٹ جڑا تیری زندگی دا گزرے نا آ جڑی سوئی دی ٹک ٹک نا گھڑی دی تے آ جڑے تیری دی دھک دھک تیرے دل دی یہ تینوں دس رہی ہے ویلا گزر رہے ویلا گزرے ضائع کر دے ایک لمحہ بھی ضائع نہ کر ضائع کوئی عمل کمال ہے اجڑ تینوں لگ دے نا کہ سال مہینے دی طرح گزر رہے نے او تیری وجہ ہے او تیرے وقت جو برکت تو آپ ختم کر لئی انہوں نیکیاں چو گزار حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے فرما دینے میرے نانے نے فرمایا ہے جب تک قیامت دن انسان 5 چیزاں دا جواب نہ دے لوے گا وہ اپنے قدمہ تو ہٹ بھی نہ ہو سکے گا اللہ دی بارگاہ جب بندے نوں پیش کر کے 5 چیزاں دا حساب پوچھیا جاوے گا پہلا سوال انسان کھڑا کر کے پوچھیا جاوے گا 10 جوانی کتھے گزاری جوانی کتھے گزاریا میرے ملت نوجوانال تیرے کلو قیامت نو پوچھیا جاوے گا اس ویلے تک اللہ دے سامنے ہٹ نہ ہو سکے گا جب تک اپنی جوانی دا حساب نہ دے گا پوچھیا جاوے گا 10 جوانی کتھے گزاریا کنڈ چک کے سائیاں پوچھ لینا کہ 10 راتاں کتھے گزاریاں جد باغ وچ خزانے وال کھولے
پنچھی اڑ گئے مارے اڈاریاں نے کونڈ چک کے سائیاں پوچھ لینا دس راتاں کتھے گزاریاں سائیاں پوچھ لینا راتاں کتھے گزاریاں اس ویلے تک ہٹ نہ سکے گا اللہ دی بارگاہ جو جب تک جواب نہ دے جوانی کتھے گزاری 5 سوال پہلا سوال جوانی کتھے گزاری دوسرا سوال دس ساری زندگی کتھے گزاری کوئی ہے جواب رات نو محاسبہ کریا کرو رات میں جدو لیٹ دیو نا 1 منٹ صرف 1 منٹ اپنی اکھیاں بند کر کے سوچا کرو میں 3 ٹائم اس رب دی آج رزق کھا دا تو میں نیکیاں کینیاں کی دیا 1 منٹ صرف اکھیاں بند کر کے سوچا کر آج میں صبح تو لے کے شام تک گناہ کتنے کی تھی 1 منٹ اکھیاں بند کر کے روزانہ سون لگے اپنا محاسبہ کر کے سویا کر تے ارادہ پختہ کر کے لیٹیا کر کے آج تو بعد میں فلاں گناہ نہیں کرنا 1 گناہ روزانہ چھڑنا شروع کر دے سال دے 360 یا 65 دن نے تیرے اتنے گناہ چھوٹ جاون گے محاسبہ کر رات میں اپنا تو کہ تیرے کل پوچھا جاوے گا وقت کتھے گزار کے جوانی کتھے عمر کتھے گزاری ہے ایسانو وقت دی قدر نہیں 60 سال زندگی محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے پتر سامنے بٹھا کے فرما پتر زندگی دی قدر کری ابو جی کی میں فرمایا 60 سالان دی زندگی ہوئے 30 سال تے سون کے گزر گئے 15 سال تے بچپن تے لا ابالی دی عمر چ گزر گئے ہوش ہی نہیں 45 جڑے 15 بچ گئے کچھ ویلا کھان پین تے ہوٹلاں چ گزر گئے کچھ عیش تے عشرت چ گزر گیا کچھ ویلا تو دنیا دے لہو و لعب دے اندر گزار لیا 10 عبادت کیڑے ویلے کیتی کیڑے ویلے عبادت کیتی تیری زندگی تے انجی گزر گئی ساری تے جدو پوچھیا جاوے گا عمر کیویں گزار کے آئے تے کی جواب دے کی دسے گا محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے اپنے پتر نو فرمایا بیٹا اسلام دے اندر تے اپنے اسلاف چ میں 40 شخصیات نو جاننا جنہاں نے عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی ہے 40 شخصیات فرما دے نے میں ایسی اپنے پتر نو فرمایا میں جاننا جنہاں نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ آپ دی نوکرانی کہندی ہے ساری رات جا کے گزار دیاں نے جدو سویر دا سورج طلوع ہوندا ہے تے تھوڑی دیر بستر تے لیٹ دیاں نے تے گھبرا کے اٹھ جاندیاں نے تے اپنے آپ نو فرماندیاں انہاں نہ سویا کر انہاں نہ سویا کر قبر چ بڑی لمبی نیند سونا انہاں نہ سویا کر اج تیری میری رات ستیاں گزر جاوے اسی خراٹے مار کے زندگی گزاری جا رہے ہیں انہوں میں نو وقت قدر ہی نہیں اللہ نے تینوں کتنے قیمتی سانس دیتے نہیں رب کعبہ دی قسم جو رب نہ ہو چاہے تیرا سانس اندر نہ جان دے تیرا سانس اندر چلا جاوے باہر نہ آن دے اللہ نے تینوں بڑے قیمتی سانس دیتے نہیں ہر سان لو یاد کردیاں گزار دے نہیں تے اپنے بڑیاں دیاں کتاباں پڑھ کے ویکھ لے انہاں دیاں زندگیاں پڑھ کے ویکھ لے انہاں نے زندگی ضائع نہیں کی تھی انہاں نو پتہ سی قیامت نو جواب دینا پینا ہے اساں قیامت نو جواب دینا ہے نوجوانوں کدے رات نو سون لگیا غور کریو 1 منٹ دے اندر ان میں وقت دی قیمت درج کراں 1 منٹ دے اندر انسان جے پڑھنا چاہے 6 مرتبہ سورہ اخلاص پڑھ لیندا ہے قل هو اللہ احد پوری سورت 1 منٹ 6 باری پڑھ لیندا ہے ایک بار سورہ اخلاص پڑھیے 10 سپاریاں دا ثواب ہوندا ہے ان بار پڑھیے 1 قرآن دا ثواب ہوندا ہے 6 بار 1 منٹ پڑھیے 2 قرآن دا ثواب ہوندا ہے تے جے روز 1 منٹ 6 باری سورہ اخلاص پڑھے مہینے وچ 60 قرآن دا ثواب ملدا تو وقت گزارنا چاہتا
سبحان اللہ. پوچھا جاوے گا 10 جوانی کتنے گزاری ہے, عمر کتنے گزاری. تیسرا سوال مال کتھوں کمایا, حلال کے حرام. میرے نبی نے ارشاد فرمایا کہ قیامت دے قرب دے اندر لوگ نہیں ویکھن گے مال کتھوں آ رہے, بس یہ ویکھن گے مال آ رہے حلال ہے یا حرام ہے, کوئی پرواہ نہیں. پر قیامت نو پوچھا جاوے گا. امام زین العابدین فرماتے ہیں میرے نانے نے فرمایا پوچھا جاوے گا مال کمایا کتھوں. چوتھا سوال ہوئے گا مال لگایا کتھے. اور پنجواں تے آخری سوال پوچھا جاوے گا کہ 10 جڑا علم پڑھیا ہو دیتے عمل کتنا کیتا سے. اب 5 سوال جب تک پوچھ نہ لے جن قیامت نو اللہ دی بارگاہ چو بندہ ہٹ نہیں سکے گا. میاں صاحب فرماتے نے دانش مندہ دا کم نہیں دنیا تے دل لاؤنا. دانش مندہ دا کم نہیں دنیا تے دل لاؤنا. اس بوٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا. اس بوٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا. نبی پاک نے فرمایا کہ قرب قیامت دے اندر گانا بجان والیاں عورتاں رکھ لیاں جان گیاں. کیبل لگوائی نا گھراں دے اندر ہے نا, تے گانا بج رہے نا ہر گھر دے اندر. نبی پاک نے فرمایا کہ لوگ گھراں دے اندر گانا بجان والیاں گانا گان والیاں عورتاں رکھ لین گے. اج گانا نہ سونے تینوں رات نیند نہیں آتی. تیرے نبی نے 1500 سال پہلے دسیا کہ گانا گھر گھر سنیا جاوے گا. گھر وچ گانا گان والیاں عورتاں رکھ لیا جان گی. پر میرے نبی نے فرمایا دے کرنا چ قیامت نو پگھلا کے سیسا ڈالیا جاوے گا جن نے گانا سنیا ہوئے گا, میوزک سنیا ہوئے گا. لوگ کہندے نے ماڈرن ہو گیا, تو ماڈرن نہیں ہویا تو دور جاہلیت وچ ٹر گیا. ادو بھی زنا کیتا جاندہ تھی ہن بھی زنا کیتا جا رہا. ادو شراب عام سی ہن بھی شراب عام ہو گئی. ادو گانا سنن واسطے عورتاں رکھیاں جاندیاں سن اپنے مہماناں دا دل بہلاون واسطے, ہن بھی گھر گھر وچ گانا گایا جا رہا ہے. اس ویلے سود دا کاروبار سی ہن بھی سود سر عام کھایا جا رہا ہے. پتہ لگیا مولوی ماڈرن ہے. مولوی ماڈرن ہے جڑا انہاں گناہاں تو منع کردا ہے. تو تے دور جاہلیت والے کم پیا کرنا. تو کہنا مولوی تکیہ نو سے پرانے زمانے دیا گلہ کرتا ہے. مولوی تے ماڈرن گل کر رہا. مولوی تے کہہ رہا سود چھڑ دے, مولوی تے کہہ رہا زنا چھوڑ دے, مولوی تے کہہ رہا گانا سننا چھوڑ دے, فلم چھوڑ دے. پر وہ قوم جڑی کدے قرآن سن کے وجہ دے چاندی سی, وہ آج ایک ڈرامے پیچھے ساری رات رو کے گزار رہی ہے. وہ گانے تے میوزک تے تھرک دیئے نچ دیئے وجد کر رہی ہے. وہ قوم جڑی ساری ملت دی ملاح سی جن نے اس کشتی دا نا خدا بننا سی, وہ پچھلے پھٹیاں تے بیٹھی ہوئی ہے. اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ تے دعا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. وقت دی قلت ورنہ میں تفصیل لے دیتے مزید گفتگو کرتا. اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین. جی ناظرین, ہمارا بیان آپ کو کیسا لگا؟ اگر اچھا لگا تو چینل کو لائک اور سبسکرائب کر دیا کریں. اپنے پیار کا اظہار ضرور کیا کریں. ہم آپ کے لیے اچھے بیان لے کر آتے ہیں. انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ویڈیو میں.